الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أَمَّنْ يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا ما تذكرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد انتہائی قابل احترام معزز سامعین اکرام، دوستو، بزرگو، عزیز ساتھیو، موجودہ دور دے اندر امت مسلمہ ابن آدم آخری پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت کسی نہ کسی معاملات دے اندر، کسی نہ کسی پریشانی دے اندر مبتلا ہے. ہر انسان دی دلی کوئی نہ کوئی خواہش ہے، آرزو ہے، تمنا ہے. اس زندگی دے اندر شاید کہیں انسان دی پوری ہوندی ہوئے، وگرنہ انسان خواہش رکھن دے باوجود بھی اپنی اون خواہش تک، اپنی منزل مقصود تک پہنچ نہیں سکدا. یعنی دنیا دے ہر معاملات دے اندر، سفر و حضر دے اندر، گھر دے معاملات دے اندر، ماں باپ دا آپس دے اندر، اولاد دا ماں باپ نال، بیشتر ایسے زندگی دے معاملات ہیں جو انسان ان دے اندر پریشانی دے اندر مبتلا ہے. دکھ اور مصیبت انسان دی زندگی دا حصہ بن چکی ہے. نبی کریم علیہ السلام نے امت کو ایک پیارا پیغام دیتے: دنیا دی زندگی دے اندر جڑے ویلے بھی انسان پریشانی دے اندر مبتلا ہوئے، مسائب انسان دی زندگی دا حصہ بن ونجن، انہیں کو چاہیے کہ اپنے ہی پریشانی اور معاملات دے اندر، تنگی دے اندر، مصیبت دے اندر، پریشانی دے اندر ساری انسانیت دا راستہ چھوڑے ہوئے، ساری انسانیت نہ اللہ تعلقی دا اظہار کرے. واحد ایک ایسی ہستی ہے جند نال انسان مزید و مستحکم تھی وے. وہ ہستی کیڑی ہے؟ اللہ تعالیٰ دی ہے جائیں آسمان اور زمین دا نظام بنائے، جائیں انسان دی تخلیق فرمائیے، ساری انسانیت کو بیشتر نعمت نال مالا مال فرمائے. اور رب کائنات آسمان تو اعلان فرمائے دے: میرا بندہ جس پریشانی چیوں میں، جس تکلیف چیوں میں، جو ازمائش اور جو مصائب دے کو سامنا کرنا پوے، واحد ایک ایسا دروازہ ہے جڑے دروازے کو آگ کے رات دی تاریکی چی دستک دے میں رب رحمان انسان دی ہر دعا اور ہر پکار کو آسمانہ تو قبول فرمائنا. وہ کیڑی ذات ہے؟ بولو ذرا. اللہ تعالیٰ دی ذات ہے. اللہ نے اپنے قرآن کریم اہل ایمان کو یہ پیغام دیتے:
جدنی کوئی ابن آدم دعا کریں دے تے دعا کئی بندے دی اللہ رد نہیں کریں دا دعا دے ترائے طریقے ہیں پہلا طریقہ دعا دا ہے کہ جڑے ویلے بھی ابن آدم مسلمان بندہ دعا کرے ان دعا کرن دے بدلے چی اللہ تعالیٰ ان کو ان دی نعم البدل ان دی دعا قبول فرما کے ان کو ضرور ان دا دعا دا نتیجہ تے ثمرہ عطا کریں دے نمبر 2 جڑے ویلے بندہ دعا کرے دعا کرن دے بدلے دے اندر ان کو ظاہری طور تے ان دی دعا دا نتیجہ اور ثمرہ نہیں نظر آندا لیکن اللہ تعالیٰ ان کو ضرور عطا کریں دے ان دا نتیجہ اور ان دا نعم البدل اور ان دا ثمرہ بندے کو اے مل دے جو بندے دوتے آمن علی کوئی مصیبت ہوندی ہے پریشانی ہوندی ہے کوئی آمن علی ازمائشیں نہیں کو سامنا کرنا ہوندے اللہ ان دعا دے ثمرے بدلے دے اندر عوض دے اندر اللہ تعالیٰ ان دوتے آمن علی مصیبت دور فرما رہے ہیں تریجہ نعم البدل ہے کہ اللہ تعالیٰ فوری اگر بندے دی دعا قبول نہیں کریں دا بندے کو نظر نہیں اندی یا انہوں کوئی مصیبت آمن والی نہیں ہوندی تریجہ آپشن ہے کہ کل قیامت دے دن بندے کو اللہ تعالیٰ دے دست مبارک تو ہی دی دعا دا ثمرہ اور بدلہ نعم البدل جزات بدلہ رب رحمان اپنے دست مبارک نال خود آپ عطا کرے سی یعنی ہر حال جو بندے دی دعا اللہ قبول کریں دے اللہ نے شرط لئیے بندے دے کھاون دا انداز حلال اللہ ہوئے بندے دے ملبوسات اور مشروبات حلال دے ہوئے کمائی حلال دی ہوئے اور خرچ کرنا بندے دا حلال دا ہوئے کھاون اور پیمن بندے دا حلال دا ہوئے اور اجیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون کھامن بھی حلال دائے پیمن بھی بندے دا حلال دائے اللہ دی ذات نال بندے دا ایمان ہے اپنے رب تے امید تے بھروسہ تے یقین ہے بندے دی کریں دعا اللہ رد نہیں کریں دا ابن آدم دے ہتھیں کو اللہ کریں خالی ولیندہ ہی نہیں تا کر کے اللہ نے اہل ایمان کو یہ پیغام دیتے نصیحت فرمائی رب رحمان نے اللہ فرمائے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون فرمائے دے کون ہے جڑا میرے پیغمبر دی امت دے وچوں انسانیت دے وچوں بشریت دے وچوں دنیا تے زندگی گزارن والا اہل ایمان جڑا پریشانی دے اندر ہوئے مصیبت دے اندر ہوئے تنگی دے اندر ہوئے ازمائش دے اندر ہوئے بندے دے نصیب دے اندر مصائب دا سامنا بندے کو کرنا پے ونجے ایک پریشانی ٹل دی نہ ہوئے تے کئی بیاں پریشانیاں انسان دی زندگی دا حصہ بن ونجن ایک بندے دے معاملات آسان نہ تھی میں تے کئی پریشانیاں بندے دے دروازے کو آکے دستک دے میں اللہ فرمائے دے بندے کو لو بندہ منگ منگ کے تھک گیا ہوئے اون بندے کو چاہیے مخلوق کو خیر باد آکے اپنے رب دے دروازے کو آکے کالی رات تے کالی اندھیرے دے رات دے تاریکیے جا کے اپنے رب رحمان دے دروازے کو آکے دستک جڑے ہوئے اے بندہ اپنے رب کو آہو پکار چا کرے تے اپنے رب نال تعلق تے کالچا ملاوے اللہ فرمائے دے میرے بندے دے رابطے تے تعلق جتا ختم پہ دھینے ہوندن میں او ذات ہاں جو اپنے بندے دے تعلق دے ذریعے تے عوض تے بدلے دے اندر اتھوکنے میں رب رحمان دے انسانیت نال تعلق جڑ دے بے ہوندن آؤ لوگوں مایوس نہ تھے کرو بندہ ایک دفعہ اقرار کر سکدے دوجی دفعہ اقرار کر سکدے تریجی دفعہ انکار سکدے میں خالق تے مخلوق دے اندر فرق ہے بندہ منگدار ہے ونجے انسانیت کنے تے بندہ دوجا دیون واسطے انکار کر سکدے متھے تے وٹ پا سکدے تے ناراض ہو سکدے میں رب رحمان دے اندر فرق ہے بندے کولو بندہ منگے تے بندہ ناراض ہوندے تے میں اللہ کولو بندہ نہ منگے تے میں اپنے بندے تے ناراض ہوندا
یعنی بندے کو چاہیے ہر ویلے اپنے رب کو لو منگے اللہ فرمیندے میرا اصول تے میرا قانون قرآن کریم اچ موجود ہے امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون کون ہے جڑا مصیبت دے وقت توڑے دعاویں کو سنن والا ہے کون ہے جڑا بیماری دے وقت توڑے آہو پکار کو تے آواز کو سنن والا ہے رات دی تاریکی ہے کون ہے جڑا بندہ پریشان راندہ ہوئے آوے میں رب دے دروازے کو دستک دے وے اللہ فرمیندے سارے صفتاں تے سارے اوصاف دا جیویں میں مالک آباں انہیں آہو پکار دی سنن دی صفت بھی میں اللہ نے اپنے کول رکھی ہے رات دی تاریکی دا وقت ہوئے امام کائنات نے فرمائے اللہ کریم ستے آسمان تو اللہ کریم 6 آسمان کو چھوڑ کے آسمان دنیا تے تشریف فرماؤں دے جڑے ویلے ابن آدم آرام دے اندر ہوندے جڑے ویلے مسلمان بندہ سکون دے اندر ہوندے رات دے آخری سے دے اندر بندہ اپنی نندر دی غشی دے اندر مبتلا ہوندے رب رحمان اپنے بندے نال اتنا محبت دا اظہار پیا کرنا ہوندے اللہ آسمان دنیا تے تشریف فرماؤں دے اٹھی میرا بندہ پریشان حالی تے اپنے رب کو لو منگدہ کیوں نہیں میں او میرا بیمار بندہ اپنی بیماری دی صحت یابی دا سوال میں رب کو لو کرندہ کیوں نہیں میں او قرضے دے تلے آمن والا رب کو لو اپنے قرضے دی نجات دا سوال کرندہ کیوں نہیں میں حل من مستغفرن حل من مسترزقن حل من مستشفین اللہ فرمیندے روئے زمین دوتے کون ہے جڑا بندہ بیمار رہنا ہوئے دنیا دے دربارے کو دستک دے دے کے تھک گیا ہوئے دنیا دے نظر و نیازہ من من کے تھک گیا ہوئے انسانیت دے ہوتے اپنا اعتماد کر کر کے تھک گیا ہوئے اللہ فرمینے آؤ میں رب دے دروازے کو دستک دیو میں رب کو لو اپنے رب دے نعمت سے نال اپنے رب دے سارے معاملات نال جنہیں ہر ایک چیز دا مالک اپنے رب کو سمجھ دیو انہیں آہو پکار دی سنان دی فریاد رسی دی اجابت قبول دا سارا معاملات بھی میں اللہ نے اپنے کول رکھے کون ہے جڑا بندہ بیمار رہنا ہوئے آج میں رب دا عرش جوش دے اندر ہے آسمان دنیا تے میں اللہ تشریف فرما جڑا ساری رات تے ساری زندگی دی جوانی تے بڑے پا اپنی بیماری دے اندر مبتلا تے زندگی گزاری بیٹھا ہوئے آوے رات دی تاریکی جا کے میں رب کو لو اپنی صحت دا سوال چا کرے تو میں اللہ کو ہمیشہ واتے صحت یابی عطا کر دے کون ہے جڑا بندہ بے روزگار ہوئے مخلوق دے دروازے کو چھوڑ کے رب دے دروازے کو آگے دستک دے وے میں ہوں دے رزق دے سارے پرنالے کھول دے وہاں کون ہے جڑا ساری زندگی اللہ تعالیٰ دی زمین دوتے گناہے دے اندر زندگی گزار چکا ہوئے آوے آج رب دے دروازے کو دستک دے وے اللہ دا عرش جوش دے اندر ہے انسانیت تیرے نال رب رحمان اتنا محبت کریں دے اپنے رب کو لو اپنے گناہے دی معافی دا تے بخش دا سوال کر کے دیکھ اللہ فرمائے دے صرف تیرے گناہ ہی نہ بخش رہے سا بلکہ تیرے گناہ میں کو میں اللہ نیکیں تبدیل فرما رہے سا سارے انبیاء نے اپنے رب کو لو سوال کیتے تے امت کو یہ پیغام دیتے ہر پریشانی دے اندر ہر تکلیف دے اندر ہر دکھ دے اندر اپنے رب کو لو سوال کیتا کرو حضرت آدم نے اپنی بھول دے اندر اپنے رب کو لو سوال کیتے حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے دے متعلق اپنے رب کو لو سوال کیتے حضرت ابراہیم دی زندگی بچپن تو گھن کے بڑھاپے تک گزر چکی ہے اللہ نے گھر دے اندر دو بیٹے نال نوازے لیکن اولاد نعمت کو لو اللہ نے نرین اولاد عطا نہیں کی تھی اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ اپنے رب دے دروازے کو چھوڑیا ہی نہیں ہے رب کو لو منگدہ رہ گئے کہنے کو لو منگدہ رہ گئے سارے بولو ذرا توجہ میری طرف کرے سو کہنے کو لو منگدہ رہ گئے اپنے رب کو لو یا اللہ میں کو اولاد
عطا فرما اولاد دے نرینا بیٹا اور دنیا دے اتے عظیم نعمت نال نواز چھوڑ اللہ فرمیندے سارے نبی پیغمبر ہا خلیل اللہ دے لقب پاون والا ہا لیکن رب نے عطا نہیں کیتا تے رب دی رحمت تو مایوس نہیں ہویا اپنے رب کو لو منگدا رہ گئے اللہ فرمیندے بڑھے پہ دی زندگی ہو چکی ہے اے رب کو لو منگنا ہی اللہ کو اتنا پسند ہے اپنے پیغمبر ابراہیم خلیل اللہ دا ایک نہیں بلکہ ڈوڈو بیٹے دی اللہ نے آسمان تو خوشخبری عطا کیتی ہے اولاد کون دیون والا ہے رزق کون دیون والا ہے دیاں اور پدر کون دیون والا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر اللہ فرمیندے چاہماتے اپنے پیغمبر حضرت یعقوب کو پتران دی فوج عطا فرما دیواں چاہماتے حضرت لوط حضرت شعیب کو دھیاں عطا فرما دیواں چاہماتے دنیا دے ہوتے اپنے آخری پیغمبر کو دنیا دے اندر انہیں دی نرینا اولاد بیٹے تے بیٹیاں بچپن تھی دنیا تو رخصت فرما دیواں اللہ فرمیندے سارے اختیار میں اللہ دی قدرت تے قبضے کنٹرول چن حضرت ابراہیم خلیل اللہ اپنے رب کو لو منگدا رہ گئے رب دے دروازے کو لو نہیں ہٹیا قوم جتنا ہی ملامت کرے نہیں رہ گئی ہے قوم جے وڈے استہزاء مذاقاں کرے نہیں رہ گئی اللہ دے نبی نے اپنے رب دے دروازے کو نہیں چھوڑیا اللہ فرمیندے میرے پیغمبر ابراہیم خلیل اللہ تہاڈا منگنا میں رب کو اتنا پسند ہے اللہ دا عرش جوش جاتے اللہ نے خوشخبری اپنے فرشتے دے ذریعے بھجوائی اللہ فرمیندے اساں اپنے پیغمبر ابراہیم خلیل اللہ کو ڈوڈو بیٹے دی خوشخبری عطا فرمائی اور اللہ دے پیغمبر نے فوراً اپنا تعلق اپنے رب نال جوڑے تے اپنی زبان تو دعائیہ کلمات آکھن اللہ نے انہیں دعائیہ کلمہ کو قرآن بنائے الحمدللہ الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء اللہ نے ایک نہیں ڈوڈو بیٹے دی خوشخبری عطا کی تھی تو اللہ دے نبی نے یہ دعا کر کے آمن علی قیامت تک ساری انسانیت اور سارے اہل ایمان اور اسلام والے کو یہ پیغام دیتے لوگوں پریشانی ہے مصیبت ہے تکلیف ہے اولاد دی ضرورت ہوئے گھاٹے اور نفع دا معاملہ ہوئے ہر دنیا دی تکلیف دا سامنا اگر تو کو کرنا پوے تے رب دے دروازے کو چھوڑنا ہی نہیں مایوس نہیں تھی ونا مایوسی کفر ہے اور رب اگر چاہے تے جوانی ایچی عطا کر سکتے رب چاہے تے بڑھے پہ ایچی اولاد ریمن تے قادر ہے جڑا پہلے دے سکتے ہو جوانی ایچی دے سکتے تو والے رب رحمان جڑے ویلے بھی نعمت نال نوازے تے ہوں والے اپنے رب دا شکر ادا کیتا کرو مخلوق دی تعریف نہیں کرنی بلکہ اپنے خالق دی تعریف کرنی ہے اللہ فرمیندے سارے انبیاء دا سارے نبی اور رسولیں دا ایو دستور تے ایو معیار حضرت یونس علیہ السلام ترے اندھیرے سے اپنے رب نال تعلق جڑے رہ گئے اپنے رب دی تعریفی کلمات اپنی زبان تو ادا کرنے رہ گئے اللہ فرمیندے لولا انہو کان من المسبحین لالا بیسا فی بطنہی الى یوم یباسون رب دی تعریف دنیا دی ہر موڑ تے کی دی کرو اندے بدلے اللہ تو کو ہر حال نجات لے سی حضرت ایوب علیہ السلام 17-18 سال بیماری دے اندر زندگی دے اندر انہیں کو تکلیف دا سامنا کرنا پائے گئے لیکن اپنے رب دی رحمت تو مایوس نہیں تھے رب کو لو منگ دے رہ گئے اللہ تعالیٰ نے اپنے نبی کو 18 سال بعد شفائے کاملہ جلاتا فرمائی ہے اور کچھ بے رجلے کا ہادہ مغتسلم باردوں و شراب لوگوں دنیا کائنات دے اندر سارے اختیارات
تکلیف دے اندر پریشانی دے اندر دکھ دے اندر اولاد دی ضرورت تھی وے مال دی ضرورت تھی وے رزق دا سوال ہوئے قرضے کنے نجات دا سوال ہوئے مخلوق دوتے کوئی امید نہ رکھی کر اپنے رب تے امید رکھنا تیری ذمہ داری ہے تیرے سارے معاملات کو سدھار دیونا میں رب رحمان دی ذمہ داری ہے اللہ تو دعائے اللہ کریم تو کو میں کو پوری امت مسلمہ کو صحیح معنی دے اندر اپنی ایک خوبی اور صفت کے دعا قبول کرنا اللہ سا کو ہمیشہ ہر پریشانے کو لو محفوظ فرماوے کوئی بھی تکلیف پریشانی مصیبت پہ دکھ آوے اللہ سا کو اپنے دروازے کو دستک دیوان دی اور سارے دعاویں دے نال سا کو اللہ تعالیٰ انہیں دے نال نوازن دی استجاب اللہ تعالیٰ سری دعا کو قبول فرماوے اور سارے معاملات اور پریشانے کو لو اللہ نجات عطا فرما کے ہر ایک نعمت دا اللہ تعالیٰ سا کو ان دے اندر مالا مال فرماوے وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب